آ جا یار، تینوں میں اگے اڈیکدا، آ جا، آ جا، منج صاحب آ جاؤ۔ کی حال آ جی، ماؤنی؟ ویڈیو کیوں، بندہ دیکھ کتھے چڑھیا ہویا۔ ہاں جی، بلے۔ اوہ دیکھ کتھے چڑھیا ہویا، توں ایہہ دیکھ وی چڑھیا کداں ایہہ۔ ہاں۔ اسیں چلے آں۔ ہاں جی سردار جی، کی حال آ؟ السلام علیکم۔ ایہہ وی سردار جی آ جی ساڈے جی۔ ہور جی ڈوگر صاحب، ٹھیک ٹھاک؟ اوہ بندہ چڑھیا اتے بہت، اوہ دیکھ کتھے چڑھیا۔ میں کہیا چڑھیا کداں ایہہ؟ کدھر جا رہے آ؟ سرہیالے۔ ہور سب خیر خیریت آ؟ کتھے؟ اچھا، موڑ تے۔ بھٹھے تے نہیں جانا؟ چل ہو آ، اسیں چلے آں اودھر نوں، ماہلا نوں جانا ذرا اج۔ چلو آ جاؤ جی، اسیں اوتھے ای۔ اچھا، چل ٹھیک، واپسی تے آؤنا فیر، ہیں؟ آہو۔ آہ دیکھو جی، بندہ کداں چڑھیا تے کتھے چڑھیا ایہہ، ہیں جی، کداں چڑھیا ہوئے گا۔ آہ دیکھو، آہ، آہ۔ آ پرے کر لو، کتے سر چ نہ لگے آ کے۔ کہاڑی تیز آ۔ ہیں؟ ہاں، ہاں، علی شیرا، ایدھر نوں منہ کر ذرا۔ بکریاں چر رہیاں ایہہ؟ ہرے چ پھردیاں۔ اچھا جی۔ سیٹی لیا وی کاکا توں، ٹاہنا سیٹی لیا میں کہیا۔ ساریاں چار چھانگ دینیاں۔ اچھا۔ اچھا جی۔ ہیں؟ واپڈا چ؟ چل جا واپڈا چ فیر۔ ہیں؟ ہاں، ایہہ کم صحیح اے تیرا۔ جدوں توں ڈرائیوری سکھدے، اودوں توں مینوں سٹ دین لگیا سی رستے چ ای۔ اسیں چلے گئے پچھلے سال سالیاں چ۔ ہیں؟ سالیاں چ۔ مڑ کے پا لیا سی ایدھر دی وچ موٹروے دے نال دی۔ ہاں جی۔ علی شیرا، اپنا پچھلا ضلع کیہڑا وا؟ تے سادھن واسطے پنڈ ہوؤ گا تیرا۔ ہیں؟ باہر کڈھنی اے؟ ہاں؟ اچھا، اچھا۔ ہاں جی، باڑا بکریاں دا بنایا چاچے علی شیر نے۔ اچھا، مینوں ایہہ ایدھر نوں منہ کر کے دس ہن۔ ہاں جی۔ پچھلا ضلع کیہڑا سی؟ یار، مینوں آہ منڈا گیا نا گڈی لے کے، ہاں۔ اسیں ساری دیہاڑی کھپدے رہے۔ اچھا۔ حالانکہ بندے وی چھیڑو سارے۔ ہاں۔ لے، ایس بندے دا ناں نہیں اے۔ ایہدا ناں مجاہد آ، ڈوگر۔ مجاہد تاں ہیگا۔ ڈوگر۔ مثال آ، اسیں 15-20 سال ایہناں دے اوتھے بھٹھے تے ای رہے آں۔ اچھا، اچھا۔ تے ایہدا ناں نہیں آیا۔ میں کہیا اللہ والا۔ تے ایہہ ضلع لدھیانہ سی کہ بانگر دے کیوں کہندے سی ایہناں نوں؟ اوہ تاں بانگر توں ہور آ۔ اوہ ہور سیگے۔ ہاں۔ اچھا، تسیں ساڈا ناں پیا ڈاکٹر۔ اچھا، بانگر دیاں دے۔ ہاں۔ اچھا۔ ساڈا پنڈ مثال آ سادھن واس سی۔ سادھن واس۔ ضلع کیہڑا سی؟ ضلع مینوں ٹھکیا وی ناں نہیں آؤندا۔ اچھا، اچھا۔ اچھا۔ اچھا، ناں نہیں آؤندا، بھل گیا۔ اوہنوں وی کی پتا، اوہ تاں نیانا وا، اوہ تاں نیانا وا۔ پر ساڈے نوں پتا یار۔ چلو ٹھیک آ فیر، السلام علیکم۔ بکریاں کنیاں؟ بس آہی رہ گئیاں ہن۔ اوہ دیکھ، دیکھ، کڑاکے۔ ٹھیک آ، ٹھیک آ ہن تے۔ چل بکریاں تھوڑیاں ای آ ہن تاں، پٹھے ایتھے گھرے ای پاؤنا اے۔ لے وی جائی دیاں تقریباً۔